حضرت موسیٰ علیہ السلام دی قبر تو گزرے. جناب سیدنا موسیٰ علیہ السلام اپنی قبر اچ کھڑے ہو کے نماز پڑھ رہے سے. یصلی دا دوسرا معنی بھی کھڑے ہو کے درود پڑھ رہے سے. جدوں حضور دا گزر ہو جاتے کھڑے ہو کے درود پڑھ رہے سے. چلدیاں مختلف مقامات دی سیر ہوئی. مسجد اقصی وچ آ گئے، بیت المقدس مسجد اقصی وچ. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا فعرفت النبیین ما بین قائم و راکع و ساجد. حضور فرماندے نے میں مسجد اقصی وچ ویکھیا سارے نبی جمع نے. کنے نبی؟ بارہا دفعہ تسی سندے بھی رہندے ہو نکتہ، لیکن یہ بیان کرنا ضروری بھی ہے کہ کئی احباب دا عقیدہ ہے کہ نبی مار گئے تھے بس قبر چینے. نعوذ باللہ من ذالک. نبی پاک جناب موسیٰ علیہ السلام نو ویکھ کے آ رہے نے قبر چ نماز پہ پڑھ دیں تے مسجد اقصی چ آئے نے تے ساڑے نبی تو پہلے سارے نبیاں وچ جناب موسیٰ بھی نے. اچھا خالی ایتھے ہی نہیں، پھر جدو گئے تے جناب موسیٰ علیہ السلام پہلے ہی کھڑے نے آسمانہ تے بھی. اندازہ لاؤ مسجد اقصی وچ ساڑے نبی نے ان سارے نبیاں نو نماز پڑھائی ہے. امام بنے ساڑا نبی، مقتدی بنے نے جناب موسیٰ علیہ السلام تے سارے نبی. تے جے مقتدی دی یہ شان ہے قبر وچ بھی ایک وقت ہو سکتے مسجد اقصی وچ بھی ہو سکتے نے تے آسمانہ تے بھی ہو سکتے. جے مقتدی دی یہ شان ہے تے امام دا کی مقام ہوئے گا. پھر ساڑا نبی جس ویلے جتھے چاہے ساڑا نبی بھی آ بھی سکتا ہے تے جا بھی سکتا ہے. اس واسطے اسی پکاراں کرنے ہیں حضور دی بارگاہ وچ عرض کرنے ہیں کہ کدی آؤ غریباں دے محلے یا رسول اللہ. اللہ اکبر. اچھا حضور علیہ السلام نے فرمایا میں ویکھیا نبی کوئی رکوع وچ ہے تے کوئی سجدے وچ، کوئی قیام وچ، علیحدہ نماز پہ پڑھ دیں. ساڑھے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم فرماندے نے میرے ذہن وچ نہیں سی بھی میں انہاں دی امامت کرانی. ذہن تو مراد ہے اس وقت میرے خیال دے وچ نہیں ہے. اچانک جبریل نے اذان پڑھی، مؤذن بنے ہیں جبریل نے اذان پڑھی. اذان پڑھ کے میرے بازو تو پکڑیا جبریل نے تے مصلی امامت کھڑا کر دیتا ہے. حضور نے نماز پڑھائی. نماز تو بعد سارے نبیاں نے واری واری خطبہ دیتا، تقریر کی تھی. سارے نبیاں نے جناب آدم علیہ السلام تو لے کے حضرت عیسیٰ علیہ السلام تک سارے نبیاں نے تقریر کی تھی، خطبہ ارشاد فرمایا. ہر کسی نے اپنی تعریف کی تھی. مثال دے طور تے جناب سیدنا آدم علیہ السلام نے خطبہ ارشاد فرمایا تے فرمایا الحمدللہ الذی خلقنی بیدی. ساریاں تعریفاں اس اللہ دے واسطے نے جس اللہ نے مینوں اپنے دست قدرت نال پیدا فرمایا ہے. بڑی شان ہے نا، اپنے دست قدرت دے نال پیدا فرمایا. جے حضرت داؤد علیہ السلام دی واری آئی تے انہاں خطبہ دیتا الحمدللہ الذی علمنی الزبور. ساریاں تعریفاں اس اللہ واسطے نے جس اللہ نے مینوں زبور عطا فرمائی. جے حضرت موسیٰ علیہ السلام دی واری آئی تو انہاں کیا الحمدللہ الذی کلمنی تکلیما. ساریاں تعریفاں اس اللہ واسطے جس اللہ نے مینوں ہم کلامی دا شرف عطا فرمایا.
مختصر بھی سارے نبیاں نے اپنی اپنی شاناں بیان کیتیاں. اللہ نے مینوں اے شان عطا فرمائی, مینوں اے شان عطا فرمائی, مینوں اے شان عطا فرمائی. جدو تیرے تے میرے نبی دی واری آئی تے آپ نے خطبہ ارشاد فرمایا الحمدللہ الذی ارسلنی رحمت للعالمین. فرمایا ساریاں تعریفاں اس اللہ واسطے نے جس اللہ نے مینوں سارے جہاناں واسطے رحمت بنا کے بھیجے. لفظاں تے غور نہیں تے میں ان دی تشریح کر دیاں. سارے نبیاں نے اپنی عظمتاں بیان کیتیاں. ساڈے نبی دے اس پہلے جملے وچ سارے نبیاں تو افضل ہونا حضور نے بیان فرمایا اپنا. فرمایا تانوں شاناں اللہ نے دتیاں نے, بڑیاں شاناں دتیاں نے اور مننیاں بھی چاہیدیاں نے, لیکن تسی انہاں جہاناں دے وچ وسدے ہو. توجہ ہے, انہاں جہاناں وچ تسی سارے ہو. تے فرمایا انہاں جنہاں جہاناں وچ تسی وسدے ہو, فرمایا انہاں سارے جہاناں واسطے اللہ نے مینوں رحمت بنا کے بھیجے. اور سارے جہاناں واسطے جتھے دوسرے انساناں واسطے اللہ نے مینوں رحمت بنایا ہے, اوتھے تہاڈے واسطے بھی اللہ نے مینوں رحمت بنا کے بھیجے ہے. ساڈا نبی سارے واسطے, نبیاں دے واسطے بھی رحمت بن کے. اللہ فرمایا وَكَافَةً لِلنَّاسِ بَشِيرًا وَنَذِيرًا. فرمایا اس اللہ واسطے تعریفاں جس اللہ نے مینوں سارے لوگاں واسطے خوشخبریاں سنانا والا بھی بنایا ہے تے ڈر سنانا والا بھی بنایا ہے. خطبہ بڑا طویل ہے, میں اینڈ والے دو لفظ بیان کر دیاں. فرمایا وَرَفَعَ لِي ذِكْرِي. ساریاں تعریفاں اس اللہ واسطے نے جس اللہ نے میرے ذکر نو میرے واسطے بلند کر دیتا ہے. اور وَجَعَلَنِي فَاتِحًا وَخَاتَمًا. اللہ نے مینوں اول بھی بنایا ہے تے اللہ نے مینوں آخر بھی بنایا ہے. اللہ نے مینوں اول یعنی تخلیق ساریاں تو پہلے اللہ نے مینوں پیدا فرمایا ہے تے دنیا چ بھیجن دیواری اللہ نے مینوں ساریاں تو آخر تے بھیج کے خاتم النبیین دا تاج پہنا چھڑے. تے جی علامہ اقبال دی زبانیں سمجھا لے ہم. اقبال فرماندے نے وہ دانائے سبل ختم الرسل مولا کل جس نے غبارے راہ کو بخشا فروغ وادی سینہ نگاہ عشق و مستی میں وہی اول وہی آخر وہی قرآن وہی فرقان وہی یاسین وہی طٰہٰ. توجہ دنال بولو سبحان اللہ. یار میں عرض کراں بڑی مزیدار گل تیرے سامنے بیان کراں. ساڈا نبی خالی امام الانبیاء نہیں بلکہ ساری کائنات دا امام ساڈا نبی ہے. امام الانبیاء بھی بڑی شان ہے لیکن ساڈا نبی امام الملائکہ بھی ہے, فرشتیاں دا بھی امام ہے. تیرے سامنے میں دلیل پیش کر دیاں, بڑی اعلیٰ قسم دی دلیل دے. توجہ کرے تے بڑا لطف آئے گا. ریاض الازہار کتاب دے وچ روایت موجود ہے, میں بھی خاندہ ذمہ داراں. ساڈے نبی پاک صلی اللہ علیہ وسلم 7 آسمانہ دی سیر کردیاں جدوں پہنچے نے 7ویں آسمان تو اگے سدرۃ المنتہا تے پہنچے نے.
सिदरातुल मुंतहा जड़ा जिबरील दा ठिकाना है। जिबरील दा गल तवज्जो दे नाल समझना, जड़ा जिबरील दा ठिकाना है सिदरातुल मुंतहा ते पहुंचे। और मैं दस दियां जिबरील कित्थे रहिंदा है, केड़ी जगह ते? सिर्फ सिदरातुल मुंतहा ते एक जगह दा नाम है ना। जिबरील दा घर केड़ा है? इवें नहीं, सुभान अल्लाह उच्ची बोलो ते सुनावा। हाँ, साडे नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम सिदरातुल मुंतहा ते गए ने। तवज्जो दे नाल गल समझी। साडे नबी पाक ने फरमाया, साडे नबी पाक ने फरमाया जड़ा सिदरातुल मुंतहा है उस जगह ते, सिदरा दा माने बेरी, बेरी दा दरख्त। सिदरातुल मुंतहा ताई आखिया जांदा है बेरी दा दरख्त है। ओ किस तरह दा दरख्त है? गल तवज्जो दे नाल समझी, मेरे वल तवज्जो कर। सिदरातुल मुंतहा बेरी दा दरख्त, साडे नबी पाक ने फरमाया उस दा तना सोने दा है। जड़ा दरख्त बेरी दे, साडे नबी पाक ने फरमाया उस दरख्त दा जड़ा तनाए तनाए ओ सोने दे, और उस दे पत्ते हाथी दे कन दे बराबर ने। और साडे नबी पाक ने फरमाया और कई एहो जे पत्ते भी है ने जिन्ना दी लंबाई चौड़ाई बड़ी वसी है। किन्नी लंबाई चौड़ाई है, गल समझी जरा। साडे नबी पाक ने फरमाया भी सिदरातुल मुंतहा ते जड़ा बेरी दा दरख्त सी, मैं उस बेरी दे दरख्त दा भी मुआयना कीता है। बेरी दे दरख्त दा मुआयना कीता है। साडे नबी पाक ने फरमाया उस बेरी दे दरख्त दी एक शाख, एक टहनी एडी वड्डी सी, एडी वड्डी के जिथों टहनी शुरू हुंदी है उथों अगर बंदा सफर करना शुरू करे ते 1 लाख साल सफर करदा रवे ते टहनी खत्म नहीं होएगी। 1 लाख साल मुकम्मल हो जाए। ये एक टहनी दी गल है। सिदरातुल मुंतहा दा जड़ा बेरी दा दरख्त है वो फिर पूरा दरख्त केडा कौन है? गल तवज्जो दे नाल समझना। सिदरातुल मुंतहा ओ बेरी दा दरख्त दी एक टहनी साडे नबी पाक ने फरमाया 1 लाख साल दी मुसाफत जिन्नी लंबी एक टहनी। और फरमाया उस टहनी ते एक पत्ता सी, एक पत्ता। मैं गल दस लगिया जिबरील दा ठिकाना, जिबरील दा घर केड़े? सिदरातुल मुंतहा ते साडे नबी ने फरमाया कि बेरी दा दरख्त, उस बेरी दे दरख्त ते टहनी एडी वड्डी 1 लाख साल दी मुसाफत जिन्नी लंबी। उस टहनी ते एक पत्ता है, पत्ता एडा लंबा चौड़ा पत्ता है। साडे नबी पाक ने फरमाया भी 7 आसमान ते 7 जमीना विछा दित्तियां जावन। फरमाया ओ सारियां 7 आसमाना ते 7 जमीना दी जिन्नी को लंबाई ते चौड़ाई होवेगी उतना ओ एक पत्ता सी सिदरा दरख्त दा। एक पत्ता जिथे जिबरील रहिंदा सी, एक पत्ता एडा। अच्छा, साडे नबी पाक ने फरमाया मैं फिर जिबरील दे ठिकाने ते गया, यानी उस पत्ते ते गया। बड़ी लुत्फअंदोज गल है। साडे नबी पाक ने फरमाया जदों मैं उस पत्ते ते गया वां, उस पत्ते ते एक नूर दा बिछौना बिछया होया सी। नूर दा बिछौना, बड़ा वड्डा नूर दा बिछौना सी। ए मैं गल समझावा, इधर मेरे वाल तकिया जे जरा। मिसाल दे तौर ते ए नूर दा बिछौना है, बड़ा वड्डा सी। ए दरम्यान विच साडे नबी पाक फरमाते ने उस नूर दे बिछौने दे दरम्यान विच
ایک کرسی رکھی سی، وہ بھی نور دی سی، نور دی کرسی اے درمیان ساڈے نبی پاک فرماندے نے 40,000 فرشتہ اگے اس کرسی دے، 40,000 فرشتہ پیچھے، 40,000 فرشتہ سجے پاسے تے 40,000 فرشتہ کھبے پاسے۔ تے فرشتے کر کی رہ سن؟ ساڈے نبی پاک نے فرمایا مینوں جبریل نے لے جا کے اس کرسی تے بٹھا دیتا، نور والی کرسی تے ساڈے نبی پاک تشریف فرمائے۔ ان فرشتیاں نے کی کیتا؟ ساڈے نبی پاک نے فرمایا جڑے سجے پاسے والے سن او قرآن پڑھنا شروع ہو گئے، قرآن آسمانی کتاب، قرآن پڑھن لگ پے۔ ایک پاسے والے تورات، دوسرے پاسے والے زبور، تیسرے پاسے والے انجیل، چوں پاسے چاروں آسمانی کتاباں دی تلاوت فرشتیاں نے شروع کر دیتی ہے۔ جدوں ساریاں کتاباں دی تلاوت پوری ہو گئی، ساریاں کتاباں دی تلاوت جدوں پوری ہوئی ہے، جبریل نے ہاتھ جوڑے، عرض کیتی یا رسول اللہ اے میرا جبریل دا ٹھکانہ ایو ہی ہے، کملی والے آ میرا گھر سونیا، میرے گھر واسطے بھی کوئی برکت عنایت فرما دے وہ، تاکہ میرے گھر وچ برکتاں آ جاون۔ ساڈے نبی نے فرمایا جبریل کی چاہنے؟ عرض کیتی کملی والے آ تسی میرے اس مکان تے 2 رکعتاں نفل پڑھا دے وہ، تسی امام بن جاؤ، اسی فرشتے تواڈے مقتدی بن جانے آئے، تواڈے مقتدی بن جانے آ۔ میرے مکان تے تسی 2 رکعتاں پڑھا دے گے، میرے مکان نو بھی عزتاں مل جان گیاں، عظمتاں مل جان گیاں۔ کملی مالیا مہربانی فرماو، سنو ساڈے نبی پاک نے فرمایا ہے اس سدرۃ المنتہا دے اس بیری دے درخت دے پتے تے جتھے جبریل دا مکان ہے اوتھے میں امامت کروائیے، فرشتیاں میرے پیچھے نماز ادا فرمائیے۔ ایتھے پھر سید شیر محمد گیلانی بولے، فتح پور شریف والا شیرن پاک آ فرما دینے زوئے ظاہر ہویا عشق و ایڈ پسارا ہویا 14 طبقی تیرا نور آشکارا ہویا 14 طبقی تیرا نور آشکایا، سنیا حسن تیرے دا اساں شور ککارا ڈھولا عشق تیرے دا وج پیا نقارا ڈھولا عشق تیرے دا وج پیا نقارا۔ سمجھان دا ویلا نہیں، میں اگلی گل سمجھاواں، تسی توجہ نال سبحان اللہ کے رکھو۔ یار گل سمجھنا، ساڈے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی اگلی عظمت سناواں۔
اتھوں ہی اگے سناوا سدرۃ المنتہا تو اگے جدوں جان لگے نے ساڈے نبی پاک نے جبریل نو فرمایا چل بھی ان اگے چلیے جبریل ہاتھ بن کے کھڑے ہو گئے عرض کیتی یا رسول اللہ کملی والے اس تو اگے اگر میں چڑی دے پر دے برابر بھی اگے جاواں گا سونیا جل جاواں گا اور روایت دے لفظ نے وَاحْتَرَقْتُ بِالنُّورِ کملی والیا اے تو اگے میں جاواں گا نا تے نور نال جل جاواں گا کا دے نال نور نال بڑی عجیب گل ہے بھئی نور نال فرشتہ نوری نہیں ہوندا بولو تو صحیح بڑی میں عقیدے دی گل سمجھان لگیا جے توجہ کرو گے تو انشاءاللہ لطف آئے گا فرشتہ نوری نہیں فرشتہ ہر مسلک دے نزدیک فرشتے نوری ہندے اچھا تے نور والا فرشتہ کہہ رہے کملی والیا اے تو اگے گیا تے وَاحْتَرَقْتُ بِالنُّور نور نال میں جل جانا ہے بڑی عجیب گل ہے ہووے نور اگاں جاوے تے نور نال جل جاندہ ہے تے ساڈے نبی پاک پھر کی شے نے جے آکھو ساڈے نبی پاک نور نے تے پھر ایک نور آندہ ہے سونیا اگے گیا جل جانا ہے تے دوسرا نور اگے جا رہے ساڈے نبی پاک دوجے پاسے آکھو جے بشر نے تے ویکھو جانا جناب سیدنا موسیٰ کلیم اللہ نو وہ بھی تے بشر ہی نے انسان بشر نے دوجے پاسے غور کرے آجی جناب موسیٰ کلیم اللہ کوہ تور پہاڑ تے کھڑے ہو کے اللہ دی بارگاہ چرز کرن مولا رب آرے نی آپ دا آپ تا وخا تے رب فرمائے لن ترانی موسیٰ نہیں ویکھ سکنا ہے نہیں مولا وخا بار بار اصرار کیتا اللہ نے فرمایا وَلَكِنِ انظُرْ إِلَى الْجَبَلِ فَإِنِ اسْتَقَرَّ مَكَانَهُ فَسَوْفَ تَرَانِي فرمایا اے موسیٰ جے تو چوکھی زد کرنا ہے نا ایویں کرنے ہیں او سامنے پہاڑ والویخ اتھے اسی تجلی پاوانگے ذات دا جلوہ نہیں گل توجہ نہ سمجھے ذات نہیں تجلی پاوانگے ایک تجلی ہوئی تجلی کنی روایت دے لفظ نے سوئی دے جڑا نکا ہوندہ ہے نا اس نکے دا بھی 17واں حصہ سوئی دا نکا کی ناک بریک ہوندہ ہے ان دے بھی 70 حصے کیتے جا 17واں حصہ اسی پاوانگے پہاڑ تے اگر تو ویخ لیا تجلی نو تے کھڑا رہے ہوں تے پھر تینو اسی دیدار کرا دیاں گے تے جے نہ کھڑا رہے ہوں تو پھر نہیں ان اللہ نہیں سی جاندہ بھی موسیٰ کلیم اللہ بے ہوش ہو جان گے تے پھر فرما رہے اگر کھڑا رہے ہوں تو کیا اللہ نو علم نہیں علم غیب نہیں معلوم ہویا ہر سوال اچ علم دی نفی نہیں ہوندی کئی سوال اچ حکمتاں بھی ہوندیاں نے اچھا بہرحال قرآن دا فیصلہ ہے قرآن دے بچے ذکر ہے اللہ نے پھر تجلی پائی جناب موسیٰ کلیم اللہ نے تجلی ویکھی تے بے ہوش ہو گئے گر گئے تجلی برداشت بشر نہیں کر سکیا گل سمجھے آجی دو چیزیں انہیں نا یا ساڑھا نبی نور ہے تو یا نور بھی ہے تے بشر بھی ہے ساڑھا عقیدہ ہے نور بھی ہے تے بشر بھی ہے اچھا جے نور آلے پاسے ویکھو تے سدرۃ المنتہا تو اگے جان دیاں نور تا کھڑا ہو گئے جبریل کھڑا ہو گیا کہندہ ہے سونے آگے گیا تو جل جانا ہے
تے جے رب دے دیدار دی گل ہوئے تے موسیٰ کلیم اللہ بشر ہون او تے تجلی نہیں پہ ویکھ سکدے تے بے ہوش ہو جاندے تے ساڈا نبی تے دیدار انج کیتا ہے کہ قرآن کے اندر ما زاغ البصر وما طغى کہ ساڈے حبیب نے ساڈا دیدار ایویں کیتا ہے اکھ اپنی جگہ تو ہلی بھی نہیں جو ٹک کے دیدار کیتے ہیں ٹک کے دیدار ما زاغ البصر وما طغى او یارے کیوں جا بشر ہے موسیٰ کلیم اللہ تا تجلی نہیں پہ ویکھ سکدے تے بے ہوش پہ ہوندے نے ساڈا نبی پھر کیوں جا بشر ہے جڑا دیدار خداوندی پہ کردہ ہے تے اکھ ہلدی بھی نہیں چھپکدی بھی نہیں انج دیدار پہ کردہ ہے تے پھر ساڈا نبی پھر کی نور کے بشر تے پھر ان دا جواب یہ ہے محبت آلیاں واسطے کہ ساڈا نبی اے ہو جا نور ہے اے ہو جا نور ہے جتھے ساری نورانیت دی انتہا ہو جاوے جتھے سارے نوران دی شان نورانیت دی جتھے بس ہو جاوے نا او تو ساڈے نبی دی ابتدا ہوندی ہے تے جتھے ساری شان بشریت دی بس ہو جاوے انتہا ہو جاوے او تے ساڈے نبی دی شان بشریت دی ابتدا ہوندی ہے پھر گل اوتھی آ جائے گی کہ جناب ساڈے نبی پاک نے فرمایا سی نا ابو بکر صدیق نے فرمایا اے ابو بکر صدیق میری حقیقت میرے رب تو سوا کوئی جان سکتا ہی نہیں پھر کون ہے جڑا آکھے نور تے بشر بس یہی آکھاں گے اللہ نے قرآن فرما دیتا ہے قد جاءکم من اللہ نور اور نور نے اور اللہ نے قرآن یہ بھی فرما دیتا ہے قل انما انا بشر مثلکم ساڈا نبی بشر بھی ہے سانو بشر بھی مننا پینے نور بھی مننا پینے تے نال اے بھی آخنا پینے ساڈا نبی اے ہو جیاں شانہ دا مالک ہے جتھے عقل انسانی دی انتہا ہو جاوے او تو ساڈے نبی دی شانہ دی ابتدا ہوندی ہے بس پھر یہ آخنا پوے گا کہ سب سے اولا والا ہمارا نبی مل کے کہہ دو سب سے اولا والا ہمارا نبی سب سے بالا والا ہمارا نبی خلق سے اولیاء اولیاء سے رسول خلق سے اولیاء اولیاء سے رسول سب رسولوں سے اعلیٰ ہمارا نبی مل کے کہہ دو سب سے اولیاء ہاں یار گل سمجھو ایتھی میں ایک بڑی مزیدار گل سمجھاواں سمجھے آجے جناب موسیٰ کلیم اللہ نے تجلی ویکھی ہے کی ویکھیا ہے تجلی ویکھی معراج دے وچوں ایک نقطہ بیان کرنے لگیا بڑا عقیدے دا نقطہ ہے جے سمجھ جاؤ گے نا کہ کسے دے سامنے میں بیان کرو گے تو کوئی اس دلیل نو رد نہیں کر سکے گا گل بڑی میں سادے لفظیں سمجھان لگے حضرت موسیٰ کلیم اللہ نے قرآن دی گل ہے کوئی انکار نہیں کر سکے گا حضرت موسیٰ کلیم اللہ نے رب دی تجلی ویکھی تجلی ٹھیک ہے تے روایات چاندہ ہے حضرت موسیٰ کلیم اللہ بے ہوش باویں ہو گئے سن ویکھی نہیں گئی باویں لیکن ایک تجلی پئی ہے آنکھیں تجلی جلوہ پیائے تے بے ہوش ہوئے نا وہ جڑا جلوہ یکدم پیائے نا اس جلوے دی انی برکت ہوئی ہے قاضی عیاض نے شفا شریف وچ لکھیا کتاب دا حوالہ ہے
کہ لما تجلی اللہ عز و جل لموسیٰ علیہ السلام کانا یبصر النملۃ علی الصفاف اللیلۃ الظلماء مسیرۃ عشرۃ فراسخ، معنی بندا ہے کہ اس تجلی دی برکت دے نال حضرت موسیٰ کلیم اللہ دی نظر اینی کو تیز ہو گئی، اینی کو تیز ہو گئی 30 میل دے فاصلے تے۔ کنے میل؟ 30 میل، پتوں تو بھی اگاں بندا 30 میل دے فاصلے تے، کلومیٹر نہیں میل وڈا ہوندا نا، 30 میل دے فاصلے تے کالے رنگ دا حضور فرماندے نے پہاڑ ہوئے نا، کالے رنگ دا پہاڑ تے کالے رنگ دے پہاڑ تے چونٹی جا رہی ہوئے، چونٹی دا رنگ بھی براؤن جا ہوندا نا کالا، 30 میل دے فاصلے تے پہاڑ ہوئے بھی کالے رنگ دا تے کالے رنگ دی اتے چونٹی کیڑی جا رہی ہوئے تے حضرت موسیٰ کلیم اللہ 30 میل دے فاصلے تو اس پہاڑ اتے کیڑی نو بھی ویکھ لیندے سن، کیڑی نو بھی ویکھ لیندے سن تجلی دی وجہ نال۔ لفظاں تے غور، تجلی دی وجہ نال، تجلی دا یہ حال ہے تے جس ساڑے نبی نے ذات خدا وندی دی زیارت کیتی تے کیتی ایویں ما زاغ البصر وما طغا، انج زیارت فرمائی اکھ چھمکی بھی نہیں، اکھ ہلی بھی نہیں۔ جس ساڑے نبی نے پوری ذات دی زیارت کیتی ہوئے، ایک پاسے تجلی ویکھن والے اللہ دے نبی جناب موسیٰ کلیم اللہ اول تے ویکھن بھی صفت دی تجلی تے ہووے بھی ایڈی تجلی چھوٹی تے نظر دائے عالم بن جاندے 30 میل دے فاصلے تے کالے رنگ دے پہاڑ تے کالے رنگ دی کیڑی نوی ویکھ لیندے نے تے ساڑے نبی دی پھر نظر دا کی عالم ہوئے گا، ساڑا نبی پھر کنہ کو دور ویکھ سکدے، کنہ کو دور ویکھ سکدے یار۔ ساڑیاں پھر اوتھے عقلان جواب دے دیون گیاں جتھے میں بخاری دی اے حدیث پیش کراں، ایک جھلک وکھا دیاں بھی ساڑے نبی دی نظر دا کنہ کو عالم ہو گیا ہے اللہ دی ذات ویکھن تو بعد۔ بخاری دی حدیث، حضور مصلی امامت تے کھڑے نماز پہ پڑھان دن، پچھے صحابہ نماز پہ پڑھ دینے، صحابہ نماز پہ پڑھ دینے، ساڑے نبی پڑھا رہے نے۔ ہن ذرا انداز ویکھو، مسئلہ بھی دسا شریعت دا بھی مقتدی دی واسطے کی حکم ہے بلا؟ جڑا بھی نمازی نماز پڑھے ہاتھ بننے نے تے قیام میں جدو کھڑا ہوندہ ہے تے سجدے والی جگہ تے ویکھنا ہوندہ ہے کہ امام نو ویکھنا ہوندہ ہے؟ سجدے والی جگہ تے ویکھنا تے صحابہ کرام نماز پڑھ دینے تے دھیان مصطفیٰ وال ہوندہ ہے تے ساڑھے مصطفیٰ بھی جان دینے کہ صحابہ میرے والی دھیان رکھ دینے تے جان دے ہویا حضور نے روکیا نہیں بھی صحابہ نماز ویچی ویکھا کرو، میرے وال کی ویکھ دے۔ کیوں؟ ساڑھے نبی پاک بھی جان دے نے نماز ہو یہ جن دے وچ مصطفیٰ دی یاد ہوئے، باقی نمازاں کا دیا نمازاں نے۔ بہرحال نقطے اس دے وچ بڑے نے، میں جڑی محبت دی گل سمجھان لگیا، نظر دی گل کرن لگیا۔ بخاری دی حدیث ہے حضور نماز پہ بڑھا دے نے مصلی امامت تے، اچانک پچھے صحابہ بھی کھڑے ان صحابہ دا خیال ہے حضور والے، اچانک نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے ادھر ویکھا، انج نماز پڑھا دیا، انج قدم اگے کیتا، پھر ہاتھ انج چکیا، پھر ہاتھ تھلے کر لیا، قدم پیچھے کر لیا، نماز پوری ہو گئی۔ نماز پوری کرن تو بعد صحابہ نے عرض کیتے کملی والیا اے جڑا تساں اگے قدم کیتا ہے تے پھر ہاتھ اتے چکیا ہے، پھر ہاتھ ہٹایا ہے تے قدم پیچھے کیتا ہے، کملی والیا کیا سانوں بھی ایک کرن دا حکم آ گیا ہے؟ کیونکہ نماز تے حضور دیاں اداواں دا نا ہے نا،
جویں ساڑے نبی کر دے گیا اویں نماز بن گئی. کیا ساڑے واسطے بھی حکم آگے ہے؟ اللہ دے نبی نے فرمایا نہیں میرے صحابہ حکم نہیں آیا. یا رسول اللہ تسا پھر کیوں کیتا ہے؟ حکمت تا دسو نا. سنو یار ساڑے نبی پاک نے فرمایا بخاری دی حدیث نہ ہوئے میں مجرم. ساڑے نبی پاک نے فرمایا اے میرے صحابہ میں نماز پڑھا رہا سا اچانک میرا دھیان جنت وچ ٹر گیا سی. آئے میں کھڑا سا مصلی امامت اچانک میری نگاہ پہنچی ہے. نگاہ ان نظر دا حال پہ دسنا جے جناب موسیٰ کلیم اللہ 3 میل دے فاصلے تے کالے رنگ دے پہاڑ تے کالے رنگ دی چونٹی ویکھ سکدن تے جس نبی نے اللہ دی ذات دے جلوے ویکھے نے اس نبی دی نظر دا عالم ویکھ. حضور فرماندے نے میں کھڑا واں اچانک میں ویکھے جنت وچ ویکھے آئے ایک جنتی درخت دے انگوراں دی ویلے انگوراں دا درخت اس تے انگوراں دا گچھا پیا لٹکدا سی. میں ویکھے ہن جنت کتھے بلا 7 آسماناں تو اگے سدرۃ المنتہا دے نال جنت قرآن اچ اندہا جنت الماوا. ایک آسمان دا فاصلہ کنا ہے یہ پھر کدی دساں گے بھی کنا فاصلہ تسی یہ اندازہ لاؤ بھی 7 آسمانہ تو اگے جنت. حضور فرما دے میں جنت اچ ویکھے انگوراں دا گچھا پہ لٹکدا سی تے خالی ویکھے ہی نہیں خالی ویکھے خالی نظر ہی نہیں. اگلی گل سنو گے تے ٹھر جاؤ گے. ساڑے نبی پاک نے فرمایا صحابہ جدوں میں ویکھے انگوراں دا گچھا پیا لٹکدا سی میرا دل چاہے میرا دل کیتا ہے انگوراں دا گچھا توڑ کے میں اپنے یاراں نو کھواواں کھلاواں میں اپنے یاراں نو. آئے ہائے ساڑے نبی پاک فرماندے نے تاں کر کے میں ایک قدم چکے ایک قدم گل توجہ نال نہیں سمجھیے قدم چکے او یارا ساڑے نبی دا ایک قدم اٹھے تے جنت وچ نبی پہنچ جاندا ہے. آئے او جس نبی واسطے ایک قدم اٹھے زمین تو جنت وچ پہنچ جاوے ساڑا نبی اس نبی واسطے مدینے تو سدھو چک کیڑا دور ہے. پھر کیوں نہ سی آکھیے کدیاں وہ غریباں دے محلے یار. میں عرض کرا ساڑے نبی پاک نے فرمایا میں ایک قدم چکے ہاتھ بڑھایا ہے دل کی تے انگوراں دا گچھا توڑ لواں. انگوراں دا گچھا توڑا نہیں لگیا سا کتے کھڑے نے حضور بولو تو صحیح نماز پہ پڑھان دے نے زمین تے کھڑے نے ایک قدم پہ چک دے نے ہاتھ پہ چک دے تے فرما دے نے بس توڑن لگیا سا تے میرا خیال اچانک جہنم والے پاس سے ٹور گئے. جہنم اچ ویکھے ہے ایک عورت نو عذاب ہو رہا سی. کیوں عذاب ہو رہا سی حضور نے بھی فرمایا اس ایک بلی نو نہ بن کے تے بھوکا رکھ کے بھوکا اور پیاسا رکھ کے مار دیتے. فرمایا انہوں ایڈا دردناک عذاب ہو رہا سی میرا جنت والے پاسوں خیال ہٹ گیا تے جہنم والے پاسے خیال تے بس میں قدم پیچھے ہٹا لیا تے میرا خوف خدا نال دل ہل گیا تاں واسطے میں جنت خیال ہٹن دی وجہ نال میں گچھا نہیں توڑیا.
یہ نظر دا حال ہے، خالی نظر نہیں، ساڈا نبی پہنچ بھی سکتا ہے، ساڈا نبی پہنچ بھی سکتا ہے۔ اچھا بہرحال سدرات المنتہا تو اگے جدو ساڈے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم جان لگے نا، تو جبریل نے عرض کی تھی سونیا اس تو اگے جاواں گا تا جل جاواں گا۔ حضور علیہ السلام نے فرمایا چلو نہیں جانا ہے، حل لکا حاجت الی ربک، کوئی حاجت ہوئے رب دی بارگاہ وچ کوئی حاجت ہوئے تے جبریل دس تیری حاجت میں رب تک پہنچاواں۔ جناب جبریل نے ہاتھ جوڑ کے عرض کی تھی کملی والیا بدلہ تو پورا پہ کر دے ہو۔ کیڑا بدلہ؟ او بدلہ جیڑا ساڑھے نبی پاک دے جد امجد جناب ابراہیم علیہ السلام آگے جان لگے سننا، تو جبریل آیا سی تے آکے عرض کی تھی سی اے اللہ دے خلیل ابراہیم کوئی حاجت ہوئے تے دسو، حل کا حاجہ کوئی حاجت ہوئے تے دسو، تو آڈی حاجت پوری کراما رب دی بارگاہ وچ۔ تے کملی والیا او بدلہ پورا کر دیتا ہے تسا، یعنی جد امجد سیانیاں دے نا او وڈیریاں تے جیڑا احسان ہوئے تے اگلی جیڑی نیک اولاد ہوندی او احسان بدلہ پورا کر دی۔ تے ساڑھے نبی پھر جناب ابراہیم دی اولاد وچو سننا جد امجد دا بدلہ پورا کیتا، فرمایا تو ابراہیم نو آکھیا سنا کوئی ہے حاجت تے دسو پوری کراواں؟ فرمایا جبریل دس کوئی حاجت ہے تے میں چلے ہیں رب کو تیری حاجت پوری کراواں۔ گل آخری تے بڑی توجہ والی تے اصلاحی گل بھی، تے جبریل نے کی عرض کی تھی بلا؟ اچھا غور کریا جے جملے تے ساڑھے نبی پاک نے فرمایا تیری حاجت ہے تے دس، تیری حاجت تینوں کوئی حاجت ہے تے دس، تے جبریل نے کیڑی حاجت دسی؟ جبریل نے عرض کی تھی یا رسول اللہ میری ایک حاجت ہے رب دی بارگاہ وچ پیش کریا جے کی؟ عرض کی تھی یا رسول اللہ میری حاجت ہے قیامت والے دن جدوں تہاڈی امت پل صراط تو گزرن لگے، کتوں؟ پل صراط تو گزرن لگے، جڑی پل صراط جہنم اتے وشائی جانی پل وال نالو بریک تلوار نالو تیز، کملی والیا اس پل تو نا اس پل تو جدوں تہاڈی امت گزرن لگے اس ویلے اللہ مینوں اجازت چ دیوے میں اپنے پر وشا دیواں۔ ایڈے پر جبریل دے ایک پر جو کھولے ہے نا نبی پاک دے سامنے تے مشرق تو لے کے مغرب تک پہنچ گئے تے 600 پران دا مالک۔ کملی والیا میرا دل کردہ ہے میں پر وشاواں پل تے تہاڈی امت میرے پراں تو گزر دی جاوے۔ اچھا گل آخری تے غور کرنا ہے اس گل تے، حاجت پوچھی ساڑھے نبی نے جبریل دی پوچھی نا حاجت، تے حاجت کی دسی بھی کملی والیا میں پر وشاواں تے تہاڈی امت گزرے، ایتھے ان حاجت پوری کندی ہونی یہ گہرائی تک سمجھو تے ضرورت کندی پر جو وشاون جبریل تے حاجت امت دی پوری ہونی نا، بھی فائدہ امت نو ہونا ہے۔ جبریل نے تو پر وشانا ہے نا، پر وشاون نالوں انہاں نو کی انہاں دی حاجت پوری ہوئی، حاجت تا پوری ہوئی ہے امت دی ہونی، بھی امت دا فائدہ ہونا ہے پر وشاون نال، جبریل دا فائدہ کی ہے؟ گل سمجھا رہی؟ تے پھر حاجت جبریل دی ہوئی کہ امت دی؟ نہیں جبریل دی بھی حاجت کیویں بلا؟ دل دی تو خواہش ہے نا، لیکن اندے حاجت کی ہے او میں سمجھاواں، جے سمجھ جاؤ تے اللہ مینوں بھی عمل دی توفیق چ دے تے تانوں بھی چ دے تے بیڑے پار ہو جائے۔ گل سمجھیا جی؟ حاجت جبریل دی اندے کی سی؟ جبریل مزاج مصطفیٰ جاندا سی، نبی پاک دا مزاج جاندا سی جبریل، ہر ویلے جو حضور دی بارگاہ چاہندا سی، بھی جویں مثال دے طور تے جڑے میرے قریب رہندے نے او میرے مزاج نو سمجھدے نے، جڑے خادم صاحب دے قریب رہندے نے او خادم صاحب دا مزاج سمجھدے نے یہ کس طرح دا بندہ ہے، کس چیز نو زیادہ پسند کردا ہے۔
ایویں جبریل ہر ویلے تے نبی پاک دی بارگاہ چ آندا ہے تے جبریل مزاج سمجھدا سی نبی پاک دا بھی نبی پاک کیڑی شے نال خوش ہوندے نے خوش کیڑی شے نال ہوندے نے ساڈے نبی پاک تے جبریل نو پتا سی نبی لفظاں تے غور کرو گے تے سبحان اللہ نکلنی ساڈے نبی پاک دا مزاج جبریل سمجھدا سی تے جبریل نو پتا سی کہ نبی دی امت دا جیڑی شے وچ فائدہ ہوئے نا اس شے تے نبی خوش بڑا ہوندا ہے تے جیڑا بندہ امت دا فائدہ کرے ساڈے نبی نو او بندہ بڑا چنگا لگدا ہے تے نبی پاک دی بارگاہ دا محبوب ہو جاندا ہے او بندہ جیڑا نبی دی امت دا فائدہ کرے امت نو سکھ پہنچاوے تے جبریل جاندا سی نبی دی امت نو سکھ پہنچایا نا تے نبی بڑا ہی راضی ہونا ہے تے جدوں نبی راضی ہونا ہے تے رب عزتاں تے عظمتاں ہور عطا فرما دے گا ان دے وچ سبق امت نو وی ہے اج اگر اسی نبی دی امت دے کسے بندے نو سکھ پہنچاواں گے نا بھلے اسی گناہگار ہیں سکھ پہنچاواں گے کسے امت نبی پاک دا کلمہ پڑھن والے نو جنی ساڈی طاقت ایسی سکھ پہنچاواں گے کسے نو ساڈا نبی بڑا راضی ہوئے گا تے نبی راضی ہو گیا تے دنیا بھی سنور جانی ہے قبر بھی سنور جانی ہے حشر بھی سنور جانی ہے تے بیڑے پار ہو جانے